ایہناں لئی ڈبل تالی۔ ایہہ ڈبل دا لفظ انگریزی دا مت لاؤ۔ ایہہ دونیاں تالیاں جی۔ میڈم گلے رانا جھنگ دی سرزمین نال تعلق رکھدیاں نیں تے بڑی سوہنی صلاح کیتی نیں پنجابی دی۔ اصل میں ایتھے اک تھوڑا جیہا واقعہ بیان کر دیاں کہ زبان دیاں دو قسماں نیں۔ اک کہندے نیں بولی، اک وے سٹینڈرڈ رٹن لینگویج، یعنی سٹینڈرڈ جیہڑا رٹن لینگویج یوز ہوندا اے۔ جیہڑا سٹینڈرڈ رٹن لینگویج اے، اوہ شاہ حسین لاہوری توں لے کے ڈیرہ غازی خان تک اوہ اک اے۔ تھیواں پنجاب ملتان وچ یوز ہوندا اے، لاہور دے شاہ حسین نے وی یوز کیتا اے۔ اور میرے جد امجد حضرت حکیم حاجی محمد بھٹی قادری علیہ رحمت نے وی سیم یوز کیتا اے گجرانوالے وچ بیٹھ کے۔ اوہ کی وجہ سی؟ کیونکہ سٹینڈرڈ رٹن لینگویج اک سی، تھیواں، تھیسن، جیہنوں اوہ لوک بولدے نیں کہ سرائیکی شاید الگ لینگویج نہیں۔ جھنگ مرکز پنجاب زبان دے حوالے نال، جدوں تسی لاہور توں جھنگ آؤندے او، اوہ تساں سنیا وی ہونا اے، ٹانگا بھاویں ہووے لاہور دا تے ہووے بھاویں جھنگ دا، ٹانگے والا خیر منگدا۔ تے جھنگ دی سرزمین محبت دے نال بھرپور اے، بڑی نرول تے مٹھی۔ اک پاسے ہو دی آواز اے، الف اللہ چمبے دی بوٹی، میرے مرشد من وچ لائی ہو، سچا راہ محمد والا، جیں وچ رب لبھیوے ہو۔ تے اک پاسے ہیر دی آواز اے، اج آکھاں وارث شاہ نوں کتے قبراں وچوں بول، اک کتاب عشق دا اگلا ورقہ پھول۔ اک روئی سی دھی پنجاب دی، توں لکھ لکھ مارے وین، اج لکھاں دھیاں روندیاں، تینوں وارث شاہ نوں کہن۔ اٹھ دردمنداں دے دردیا، اٹھ تک اپنا پنجاب، اج بیلے لاشاں وچھیاں تے لہو دی بھری چناب۔ سن